کچھی کی ایسا کچھی دا توجہ ہے کہ کچھی چوں ذاکری میں قصیدہ پڑھنے آج تک موضوع میرے بھائی بیٹھے نے ایویں سمجھو کہ ساڈے شیعہ دے ساڈی شیعت دے اہل تشیعہ دے اس سرمایا نے جناب اظہر عباس صاحب سر جی میں انہاں کو آج ایک موضوع سنوے نا کہ جڑا نہایت ضروری ہے میرے سنی بھی راہ میرے شیعہ بھی راہ اے داد واسطے میں نہیں پڑھدا اج رمضان دی 13 مہینہ رمضان دے تے میں سرائکی اپنے کچھی دے انداز وچ ایک قصیدہ جناب کو سنوے نا اے او بندہ رب دا کوشش کر اے روزانہ قضا ہووے میرا آج کا قصیدہ روزے تے قصیدہ ہے اور دسنے کہ روزہ کیویں ہوندا ہے اور روزہ کیویں رکھنا چاہیے اور روزے دے اصول کیا ہیں میں پہلے دسیا ہے کہ تسی بولنا کوئی نہیں جے بول پوسو تو تہاڈی مہربانی ہے نہیں تو میں لگا ویسا او بندہ رب دا کوشش کر روزہ نہ قضا ہوے او بندہ رب دا کوشش کر روزہ نہ قضا ہوے او بندہ رب دا کوشش کر رکھ جو خالق نال تیرا رابطہ ہو ناراض نہ تھی وے مت تسا ناراض تھی ونجو کچھ بندے آکھن دیکھو جی اساں ایکو کے قصیدے سنا اے روزے دی تبلیغ شروع کر دیتی ہے ناراض نہ تھی وے میں ضرور پڑھنا چاہنا جے روزے دار ہے تا جھوٹ نہ بولے جے روزے دار ہے تا جھوٹ نہ بولے خدا دے دا کھڑائی گھٹ مال نہ تولے خدا دے دا کھڑائی گھٹ مال نہ تولے عبادت کر تلاوت کر سخاوت کر محبت کر جے مر جاوے تا جنت وچ تیری بھی کوئی جگہ ہوے ہاں تجھے جے مر جاوے تا جنت وچ تیرے وے کوئی جگہ ہووے جے مر جاوے تا جنت وچ تیرے وے کوئی جگہ ہووے روزہ بکھ مرن دا نام نہیں تسی میرے پاسے دیکھنا ہے سجے کبھی نہیں دیکھنا روزہ صرف بکھیا رہن دا نام نہیں ہیلو بھائی جی سن لو تھوڑی جی تبلیغ ہی کوئی چنگی گل بھی سن لو کہ روزہ کہ تسی روزہ رکھ کے سو جاؤ بولو تے پھر شام ویلے اٹھو بولو یار روزہ رکھ کے جو مرضی کر دے پھرو نہیں میرے پاس طریقہ ہے میں پیا پڑھدا ہوں تیرے جسم وچ تیری جا جا تیرے جسم وچ تیری جا جا تیری اکھ وچ تیرے سر سا دروجا ہے تیری اکھ دا تیرے ہر جا دروجا ہے عداوت چھڈ خیانت چھڈ ملاوت چھڈ بناوٹ چھڈ خدا دے نیک بندیاں وچ تیرا وی تذکرہ خدا دے تاکو کہیں نے نہیں سنوا بنا ایک گلہ میری ہیں سچیاں بولو پچھلے ناراض ہو ناراض نہ تھی وے ہیلو بھائی جان اے لالا میرے پاس طریقہ ہے میرے پاس طریقہ ہے تے میں شیر پیا پڑھدا تو روزے نال پانچ وقتی نماز پڑھ چاچا جی میں ٹھیک آ کے بھائی جان
روزہ اور نماز جز ہے. نماز روزے نال سونی لگدی ہے لیکن میں کچھ گالیاں تے کچھ کرنا چاہنا اللہ دے ناں تے میرے پاس لکھا ہے تو روزے نال پنج وقت نماز پڑھے تو روزے نال پنج وقت نماز پڑھے علی دا نام آ جاوے نہ سڑ نہ لڑ شفا ملسی ملسی حیا ملسی خدا ملسی اے سب کچھ تا قبول ہوندا اے علی دی گھر ولا ہو سب کچھ تا قبول ہوندا اے علی دی گھر ولا ہو آ دوجا مل گیا نعرہ حیدری بڑی مہربانی میرا پاک اللہ تقوی بات تے شاد رکھے میرا پاک اللہ تھوڑی عبادت قبول تے منظور فرماوے میرا پاک اللہ بانی مجلس کو زندگی سکھ تندرستی عطا فرماوے میرا پاک اللہ تسیں سب کو جیندا ہوست سلامت رکھے اے نظر نیاز خرچ اخراجات شیر شاہ بھائی دے اللہ قبول تے منظور فرماوے انہاں دی محنت خالق کائنات قبول فرماوے انہاں دی نظر و نیاز اے سب کچھ میرا اللہ قبول فرماوے زندگی ہوئے یہ بزرگاں دی اولاد ہے جنہاں ذاکری دی ابتدا رکھی ہوئی غازیہ دے کیڑی فوج جدم جرنیلا آکھے قدم تے ہاتھ لا کے غازی دہران ہم کیویں چپ بیٹھے اکبر جائے پتر مرا فوج جرنیلا تسا نہیں سمجھے تے آکھے قدم تے ہاتھ لا کے او حیران ہم کیویں چپ بیٹھے اکبر جائے پتر مرا مرا کے او میں چپ بیٹھے اکبر جائے پتار مرا سن سو غازی آدم میں کمایا کھیا ہائی ہوئے لیے روزے تے ہاتھ رکھوا کے غازی آدم اما کیا ہائی لٹے کوئی نہ چادر تیری بیر زینب دی تیری زندگی دے او لٹے کوئی نہ چادر تیری آلیہ دی تیری زندگی او لٹے کوئی نہ چادر تیری بیر زینب دی تیری زندگی دے کیا بات ہے
ماشاءاللہ وسدے رہو لٹے کوئی نہ چادر تیری بیڑی دی تیری زندگی دے دے وچ بیرا بیرا دی کمر دا زور دل تے میرا لاشل بیراواں دے جوڑ سلامت رہے بیرا جڑے بھی رسے ہوئے ہوئے تے جنا بیرا تے اوکھی بن ونجے بیرا کے چھا کر دے دل تے میں بند پڑدا شالا ترٹن نمان بیراواں دے تے مک ویندی اے ساری آسے جے پتر نہ ہوئے دنیا تے تا بھی وقت ہوئے نوکر تیاری کرے او شبیر کو اپنی او غربت دا تیا اوے لے احساسے او جنا یاروی زراب تیشی مرنے پوچھیا تینا کے نگیا ویر ابا اور سان غازی کو جنت مان کرے دا بس لے رہا او جنا یاروی زراب تیشی مرنے پوچھیا تینا کے نگیا بس لے رہا ہوں مگئی میری مجلس مگئی میری مجلس ایک منٹ بس میں ممبر چھوڑے نا میں بھائیاں کو ٹائم لے ایک دے ایک وین سیدہ دے غازی عباس کن وین غازی آدے موت دو وین نیوے سمجھے نا اکبر تو بعد عباس جو منگے موت تے بڑھڑے پیو تے کیا گزری ہو سی اچھا سنے ذرا ایتھے ہی مکدا پیا ایتھے ہی ختم میری مجلس سیدہ دے تو وین ایتا میریاں بیڑی لفظ بیڑی آئے کدی نہ بولن والا عباس اج بولے آئے لیکن انج نہیں بولیا سر جھکا کے قدمہ دو دید لاکے ہاتھ جوڑ کے غازی آدھے جہاں دین ڈاہویں دا نائی چڑھیا تیری آدھا آج عزم آچا او تو اکبر ٹوری آئے موت دے پاسے ریا آدھا پتا پتا رم بچا سن سو مسائب مسائب سن سو ماتم کریں او اے تلوار او میں نہیں لڑدا ایک لحظہ جنگ رکوا جا او میں کو زینب وطن پوچھاون لے یا منت ابا او میری پردے دار بھیڑ او میری عزت والی بھیڑ او میری شرم والی بھیڑ گھڑی چلا ہے میری گھڑی